مسے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل الساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزقا طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین۔ یا محول الحول والاحوال حولها لنا الى احسن الحال امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء اللہم ارزقنا شفاعت الحسین یوم الورود۔ دعا ہے پروردگار عالم پر خلوص اہتمام نو اجر رسالت شمار فرما۔ دعا توڑے واسطے منگنی ہے، اگر ضرورت مند ہو تو آمین شامل ہو جانا، اور اگر بے نیاز ہو تو ظاہر ہے ودکئی آمین آکھڑی ہوندی ہے۔ میرا اللہ حاضر مرد و زندے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ بیمار مومنین نو شفا یابی نصیب فرما۔ میرا اللہ بے اولاد مومنین نو کامل الخلقت اولاد نرینہ عطا فرما۔ بانیان مجلس دے گھر چوں جڑا صفحے ازا جاری ہوئے ہے، میرا اللہ تا قیامت جاری و ساری فرما۔ متکبر ہے و ازادار جڑے اس دعا تے امین آکھے، میرا اللہ سارے حقیقی وارث دے ظہور اچ تاجیل فرما، اور اسا تمام ازادارنوں اس قابل بنا جو وقت دے امام نو پہچان کے انہاں دی نصرت کر سکے۔ صلوات ایسی پڑھو، ہر دعا قبول ہو۔ اجازت ہے جی اپنے حصے دی نوکری لغاز کر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ اما بعد قال زین العابدین علیہ السلام، یا امتی انت عالمۃ غیر معلمہ فاہمۃ غیر مفہمہ۔ صلوات۔ نہیں بھائی ایک صلوات ایسی پڑھو سرکار رضا دا حرم یاد آ جائے۔ زندہ و سلامت رہو، آباد و شاد رہو، ذکر مظلوم کربلا توڑی نسلن دے وچ جاری و ساری رہو۔ انتہائی زی قدر زی عزت زی وقار عزادران مظلوم کربلا بالخصوص امام حسین علیہ السلام دے ماتمی۔ ہر مجلس وچ عادتاً بھی عبادتاً بھی ایک جملہ درانا، اور اسی جملے تے میں تعین کرنا ہوندے جو میرے سامعین کس معیار دی گفتگو سن سکتے۔ سست سست تے ڈھلے ڈھلے لگ دے پے ہو، انج لگ دے جی ادھے مجمع نو نیندر آئی ہوئی، ناراض نہیں۔ ٹھیک ہے جی، سارے بندے ویکھ دے بھی نہیں۔ جی ہاں سارے بندے بھائی دعا ضرور کرے۔ سید عمران عباس نقوی صاحب بیرون ملک اور انہاں دے کچھ ڈاکومنٹس دے مسائل اور دیگر مسائل میں آساں امام زمانہ دے صدقے دعا مانگ دیا، مالک جلد از جلد حل فرمائے۔ میں عرض کی تھی یار مجلس عادتاً عبادتاً ایک جملہ آدھا، اور اس جملے تک میں تعین کرنا ہوندہ ہے جو میرے سامعین کس معیار دی گفتگو سن سکتے۔ میری کوئی علمی اوقات نہیں، فرمان معصوم ہے لوگوں سے ان کی عقلوں کے مطابق گفتگو کر۔ بڑا پہلا آسان جا اور لطیف جا جملہ عزاداران دے حوالے کر رہے ہیں، اگر اس جملے تے عزاداران دے ہاتھ بلند ہو گئے تو فضائل دی گفتگو میرے واسطے آسان ہو جائے گی۔ ہر مجلس وچ عادتاً بھی عبادتاً بھی آکھ رہے ہیں، حمد و تعریف دے لائق ہے اللہ جس نے اسا شیعہ نو ایسا امام عطا کیتا ہے کہ جس نو منواون واسطے کو بل پیش نہیں کرنے پوندے۔ مہربانی جناب، مہربانی جناب، سلامت۔ لے کمال ہو گیا جی، ہر بندہ شامل ہو گیا۔ تو ساج تائی کدی ڈٹھا ہے بھئی مرید گلیاں چ دوڑ دے پے ہون
تے ترلے کر کے آکھن دیا ساڈے پیر نو تو مان لے جی برسر ممبر کھڑا کسی نو گل بری بھی لگے جس نو مریدہ منواونے نا اس وقت صرف تواڈے کول سال دے دانے اکٹھے کرنے جی بے شک بے شک کوئی شک بے شک ایک جملہ ہو رہا تھا جی جڑے سردار رہ گئے ذرا بھی شامل ہو جاؤں بعد از خدائے بزرگ و برتر یقیناً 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 لائق درود و سلام ہے او بے مثال سونا اگر ہر شیعہ سنی بندے دا چہرہ کھڑ سکدا ہوئے تے جس دی پیشانی تو پسینے دے قطرے زمین تے آئے کوئی یوسف نبی بن گیا ہائے ہائے کوئی عیسیٰ بن گیا کوئی موسیٰ بن گیا ایک زمیندار گھر نال میرا تعلق ہے جی میں شعور سنبھلیا میں اپنے ڈیرے تے پریا پنچایت تے فیصلے ہوندے ڈٹھے فیصلے دے انداز نو اور اس شعور نو میں اپنے ذہن وچ محفوظ کیتا مجلس لائیو جا رہی ہے برسر ممبر کھڑا پہلی مرتبہ حاضری جناب دے سامنے ہوئی ہے میں دعویٰ کر رہا ہوں کہ میں قبلہ جڑے جملہ آکھن لگا نا جی اج دی مجلس دا سب تو چھوٹا جملہ سب تو سادہ جملہ ہے میں ایڈا بندے نہیں جو میں اس جگہ تے بڑا جملہ آکھنے دا دعویٰ کراں یہ دعویٰ ضرور کر رہے ہیں کہ اگر مجلس شبیر دا سب تو چھوٹا جملہ امت مسلمہ سمجھ جائے شیعہ سنی دے 90% مسائل سادی جی گل دی وجہ تو حل ہو سکتے ہیں جتنا سمجھ آوے اتنا زدار دا ہتھ بلند ویکھڑے میں آکھے آدم تو لے کے عیسیٰ تائیں ہر نبی میرے مصطفیٰ دے پسینے دا قطراوت سے آنا بن علی پسینہ نہیں محمد دا خون ہے ہائے ہائے مبلغ اعظم آتے ہوندے جتھے عقل اتھے ہو نہیں جتھے ہوئے اتھے عقل نہیں بندے چنجے گزارے لائق دماغ ہوئے نا جی جوانوں ماتمیوں سے پوش زدار کملہ ہون دے قریب ترین ہوئے اتنا اس نو بھی پتہ ہوندہ ہے جس دا پسینہ علیہ السلام ہوئے دا خون رضی اللہ نہیں ہے ٹھیک ہے میں موضوع شروع کرے شامل ہوئے داد بڑی ہوگی لیکن گل میری وصول کرے ایک ہوندی ہے کرامت ایک ہوندہ ہے معجزہ ٹھیک ہے جی دوبارہ سمجھے ایک ہے کرامت ایک ہے معجزہ ساڈا پاکستانیاں دا بالخصوص سے مسئلہ ہے بھئی اسی کرامت نو معجزہ سمجھتے تے معجزے نو کرامت سمجھتے ہیں میں بڑا ہی طالب علم جہاں اور کم علم جہاں انسان ہاں اگر میں آج دی مجلس کرامت اور معجزے دا فرق جوانا ماتمی نو سمجھا کے چلا جاواں تو میرے نزدیک یہ ہے کہ میں کچھ حق ادا کر شامل ہوئے کسی بھی کم نو اسباب دی موجودگی دے وچ بغیر سبب دے کر دینا اس نو کرامت توجہ کرے کسی کام نو اسباب دی موجودگی دے وچ بغیر سبب دے کر دینا اس نو کرامت آدھے مثال دے ماں ایک بندے دی بہت زیادہ طبیعت خراب ہو جاوے وہ ڈاکٹر کول جاوے ڈاکٹر کول گھروں چل کے اس دا جانا شفا حاصل کرن دا پہلا سبب ڈاکٹر اس دی پلس فیل کر دے یعنی نبض چیک کر دے یہ دوسرا سبب ڈاکٹر ڈائگنوز کر دے تشخیص کر دے بھئی تین اے بیماری ہے اے اس تو اگلا سبب ڈاکٹر دوائیاں لکھ دے تیادے میڈیکل سٹور تو جا کے لے لے اس طریقے نال استعمال کریں اللہ تین شفا دیسی یہ ہے اسباب دے ذریعے شفا حاصل کرنا توڑی گل دی میں تائید کر لگا وہی بیمار بندہ کسے کھرے سچے سچے سید فقیر دے جاوے اس نو آکے سید زادہ بڑی طبیعت خراب ہے تے او سر تے ہاتھ رکھ کے آکھے جا بچیا تو ٹھیک ہو گئے اس نو کرامت آ ٹھیک ہے جی آسانی نال سمجھا اللہ نے اولیاء نو اوصیاء نو مقربان نو اور فقراء نو کرامات عطا کی اللہ نے انبیاء نو اور ائمہ معصومین نو معجزات عطا کی معجزہ سادہ لفظ سمجھاؤں معجزہ یعنی عاجز کر دینے والا میں کدی ممبر تے مشکل لفظ استعمال نہیں کیتا میں علم جھاڑا میں آسان لفظ استعمال کردا جو ہر بندے نو میں سمجھا لواں سادہ ترین ڈیفینیشن معجزے دی بھائی ناممکن نو ممکن بنا دین نو معجزہ اور معجزہ او ہوندا ہے جڑا قیامت تک انجے قائم رہے توجہ کرے معجزہ اس نو آدن میں ذرا واضح کراں حضرت عیسیٰ دے دور وچ نا طب بڑے عروج پہ آئے طب سمجھ دے انہیں حکمت بڑے عروج تے وہ سارے حکیم بہ جاندے ہیں جویں کسی بیماری دا پتہ لگنا انہاں جلدی جلدی اس دا علاج تیار کر لینا
حضرت عیسیٰ دے دور وچ پریشان تو نہیں، پریشان ہو تو موضوع بدل لینا. اچھا چلو ناراض نہ ہوئے، انج لگتا ہے بھی کوئی امانت رکھ گیا. ٹھیک ہے ہاں جی تُس انج سنتے ہو سو میں اس وجہ تو پوچھ لیا، ہوں میں سمجھ آ گئی ہے، ہوں گل سن دیا حضرت. ہاں جی میں سمجھ گیا. حضرت عیسیٰ دے دور وچ نا جی حکمت بڑے عروج تے آئی. جویں کوئی بیماری آنی انہاں جلدی جلدی اس دا علاج تیار کر لینا. اے 70 وصول کرے اعداد بے شک نہ دے وے. او جداں بندے دوائیاں نال ٹھیک ہون لگ پے نا تے بندیاں دے ذہن وچ عقیدہ توحید مشکوک ہون لگ پیا. بندے آکھیا بھئی جے دوائیاں نال شفا ملدی ہے اس کو دعا منگن دی کیڑی ضرورت؟ اگر دوائیاں نال ہی ٹھیک ہو جانا ہے، میں تفسیر پڑھ رہا تو اس کو دعا منگن دی کیڑی ضرورت ہے؟ جدہ بندیاں دے ذہن وچ عقیدہ توحید غلط ہون لگا تو خالق فرمایا عیسیٰ انہیں انج نہیں مندے، تو مردے زندہ کرنے شروع کر. ہائے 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 تو مردے زندہ کرنے شروع کر. جدہ عیسیٰ نے مردے زندہ کرنے شروع کیتے ہر کوئی عیسیٰ دے سامنے آ گیا تے انہاں ہاتھ جوڑے، انہاں آکھیا اے معجزہ. اسا دوائی نال بیمار نو ٹھیک کر سکتے ہیں، مردہ زندہ چونکہ معجزہ ہی ہون بھی معجزہ. دوسرا معجزہ آج تو کسی بندے دی بینائی بچپن چ ٹھیک ہوئے نا کچھ عرصے بعد خراب ہو جاوے. آج دے ڈاکٹراں کول میڈیکل سائنس وچ اس دا تھوڑا بہت علاج ہے کہ بینائی ٹھیک ہو سکتی ہے. جیڑا پیدا ہی انا ہوئے اس دی بینائی اج بھی کوئی علاج کیوں دے آنے ہی کو نہیں ہوندے. جب آنے ہی نہیں ہوندے تو بینائی کس طرح؟ پڑھ ذرا قرآن. عیسیٰ ایسے بندے دی اکھی تے ہاتھ لاوے انہوں بینائی مل گئی. یہ چونکہ معجزہ ہی تو اج تک بھی یہ معجزہ. ایک اور نبی سنو تو میں ذرا تمہیں موضوع سمجھاؤں. حضرت موسیٰ دے دور تہانت بڑے عروج تے آئی. تہانت سمجھ دیو جادوگری بندے پوچھ دیر مجلس اچ کے لین جان دیو. میں 70 آکھنی تے اگلی گالے نہ پڑھانی ہے میں نال. اے مجلس شبیر دا سر ہے. حضرت جنوں سمجھ آوے تھوڑا جا بولے. حضرت موسیٰ دے دور وچ او چھوٹی چھوٹی رسیاں زمین تے سٹدے ہن تے کہ بندا ہی سپ بندا ہی نہیں. اے مجلس شبیر دا سر ہے. او چھوٹے چھوٹے سپ بن گئے تو خالق فرمایا موسیٰ انہاں دا توحید دا عقیدہ پہ مشکوک ہوندا ہے. بندیاں ذہن نہیں سوچیا باجی نے سپ بنایا کل کوئی پرندہ چا بنے سن تے پرسوں ہو سکتا ہے انسان چا بناواں تے جے انسان بنان لگ پے تے اس کو دعا منگن دی کیڑی ضرورت ہے؟ جادو دے نال انسان بندے راسن. جدہ لوگاں دا عقیدہ اتھے پہنچیا تو خالق فرمایا نہیں پہ مندے موسیٰ تو کلا عصا زمین پہ سٹ. جناب موسیٰ نے عصا سٹیا کم از کم 10 فٹ دی اس دی لمبائی. وہ اژدہا بن گیا. اس چھوٹے چھوٹے سپاں نو نگل لیا. میں قرآن دی آیت تھوڑے سامنے پہ آدا جویں ہی او سارے سپ نگلے گئے قرآن دی آیت او جادوگر سامنے آ گئے. انہاں ہاتھ جوڑے انہاں کہا سا ایمان لے آیا موسیٰ تے اور ہارون دے رب تے. موسیٰ تے اور ہارون دے رب تے. میں تاریخ تے سوال کی تو میں کہ ہارون ہے کوئی بھی؟ ہارون دا کارنامہ کوئی نہیں. ہارون معجزہ کوئی نہیں وکھایا. اے بھی تو آکھ سکتے نسا ایمان لے آیا موسیٰ تے رب تے. کیوں آدھے نسا موسیٰ اور ہارون دے رب تے ایمان لے آیا؟ تو میں تاریخ جواب دیتا طاہر عباس توڑے او کافران اتنا ضرور جان دیان کسے نبی تے اے تک ایمان مکمل نہیں ہوندا جے تک اس دے وسیع دا نال کلمہ نہ پڑھیا جائے. سلامتی توجہ ہے جناب. جیسا نبی ویسا معجزہ. جے تک نبی ہے تک معجزہ. یعنی حضرت موسیٰ رہے تو عصا کام کردہ رہے. ٹھیک ہے جی. چلے گئے تو او معجزہ ختم ہو گیا. حضرت عیسیٰ رہے تو دم وچ اثر رہا. حضرت عیسیٰ گئے تو دم ختم ہو گیا. جیسا نبی ویسا معجزہ. ہن کچھ نبی اللہ نے مخصوص علاقے واسطے بنا کے بھیجے. کچھ نبی اللہ نے خاص آکھیا کہ تسی اپنے ٹبر نو سیدھا کر لیو خاندان واسطے بنا کے بھیجے. کچھ نبی اللہ نے مخصوص زمانے واسطے بھیجے. حتیٰ کہ اولے العزم نبی جڑے صاحب کلمن یہ بھی اللہ نے اپنی قوم واسطے بھیجے. تے جس دی اساں تساں رہ آئے ہیں نہ خاص قبیلے واسطے آئے نہ خاص قوم واسطے آئے نہ خاص علاقے واسطے آئے. وہ ہے رحمت عالمین پورے عالمین دے واسطے محمد مصطفیٰ نبی بن کے آئے. تو ضروری ہے جے تک نبی روے جے تک نبی دی نبوت ہووے اے تک معجزے دا اثر ہووے.
جے تک نبی دی نبوت روے اے تک معجزہ روے بندیاں دا وہم و گمان بھی نہیں جڑی میں 70 آکھن لگا یہی وجہ صادقے آل محمد نے فرمایا آخری نبی دے سب تو بڑے معجزے دا نام زینب کبریٰ توجہ ہے جنو عالیہ بنت علی آخری نبی دے سب تو بڑے معجزے دا میں فضائل پڑھ رہا ہوں معجزے دا نا خطابت دے ہوندن بھائی جان 32 اسلوب بولے آئے کتنے نہیں سارے نہیں بولے کتنے ہاں تاکہ تھوڑی توجہ ہو جاوے 32 دے وچوں جڑے ذاکر خطیب کول 4-5 جدے ہاتھ آ جان او مجمع نو نال لا لیندا اللہ دی طرف وہ مجمع اس دے نال لگ جاندے اگر اس اسلوب دی سمجھ ہووے ٹھیک ہے جی 32 دے 32 اسلوب تے قبضہ ہوندا نے وقت دے امام ای وجہ وقت دا امام بولے تو دنیا دی ہر شے تے واجب ہو جاندہ ہے جو امام نو سنے چیزاں ساقت ہوئے نہیں اے 70 فضائل دے معیار تے رکھ کے سنے آئے اس 70 واسطے تو ساری میں محنت کیتی ہے چونکہ سیدہ دے ایام شروع ان توجہ کرے آئے میں حیران ہو گیا عالیہ بنت علی نہ نبی نہ امام کتنا کنٹرول ہے بی بی دا خطابت دے اسلوب تے یزید شراب دا جام پیتا منہ صاف کر کے دے عالیہ بنت علی پڑھو ذرا کتاباں بی بی قرآن نہیں پڑھیا اے گل سمجھائے بی بی آیت نہیں پڑھی بی بی اسم اعظم نہیں آکھیا بی بی ناد علی نہیں پڑھیا کون سمجھے کیا ہے اختیار بی بی دا بی بی یا علی مدد نہیں آکھیا بی بی صرف ایک لفظ آکھیا اسکت ہائے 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 بی بی حکم دیتا بی بی آکھیا خاموش اٹھان دے گلے دیا گھنٹیاں رک گئیں گھوڑیاں دے قدم رک گئے ہوا دا شور رک گیا سادات و مومنین پورے دربار تے جمود تاری ہو گیا اکھیں ویکھ رہی ہیں دماغ بندیاں دا کام کردہ پہ ہے صورتحال ساری واضح لیکن بدن حرکت نہیں کردہ پورے دا پورا دربار بت بن گئے پورے دا پورا دربار بت بن گئے یزید اٹھیا یزید ڈریا یزید کمیا آدھے عالیہ بنت علی یہ تو سکے کر چھوڑے ایک کر چھوڑے میرے دربار بت بنا چھوڑے جلدی کرو انہوں ٹھیک کرو بی بی آدھیے میرا اختیار آئی میں بت بنائے تیرے تو ٹھیک کر لے ہائے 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 جی تیرے تو حیران ہویا ڈریا ہون جناب سجاد دے پاسے بیٹھے توجہ کرے جناب سجاد دے پاسے بیٹھے ان وے کہہ سجاد تیری پھپھی نہیں پہ مندی بندے بیٹھے ہیں نا ڈھیر سارے اپنی شرمندگی چھپان واسطے سجاد تیری پھپھی نہیں پہ مندی تے چلو وہ عورت ہے میں زیادہ بحث نہیں کردا تے سجاد تو من تو سا ہر گئے ہو امام فرمایا نہیں تو ہر گئی ہائے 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 امام فرمایا تو ہر گئی اس آکھیا میں کس طرح ہر گیا پھپھی دی گل عجیب آئی تو ہن بتیجا ہور عجیب میں کس طرح ہر گیا امام فرمایا تو منگی آئی میرے بابے کو بیعت میرے بابے کی تھی انکار کر دیتا امام فرمایا تو ستاداد زیادہ ہوئے ستاداد تھوڑے ایسے تو سارے نو قتل کرا دیتا توجہ کرے بھائی 70 ضائع نہ کرے تو سارے نو قتل کرا دیتا تیرے دربار چسا گئے ہیں پہلی گل یزید یاد رکھی 10 محرم 61 ہجری میرے بابے نے ہار جیت دا معیار تبدیل کر دیتا ہی قیامت تائیں ہون گل مرن مارن تے نہیں مکنی جتنا اس سے جدا مقصد جت گیا ہائے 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 ہن 70 بھائی ضائع نہ ویسی میں یقین ہو گیا امام فرمایا تو منگی آئی بیعت میرے بابے کیتی نہیں کیتی امام فرمایا تو تعداد زیادہ ہوئے اسا تھوڑے آسے تو سارے انو قتل کروا دیتا تے میں تیرے دربار چ سر چاہتے جو ملے دا لطف لویں امام آدن میرے ہتھاں دے وچ کڑیاں میرے پیراں دے وچ بیڑیاں اے درباری تیرے فوجی تیرے جرنیل تیرے گھوڑے تیرے اٹھ تیرے اے سارا اسلحہ تیر تلوار نیزے تیرے پورے دا پورا ماحول جو تیرے یزید جے تو سمجھ دیں تو جت گئے ہیں جرت کر اپنے دربار اچ کھڑا ہو کے میرے کولو بیعت مانگ مہربانی کسے سنی کتاب چو بکھا دے جو یزید جرت کیتی ہو ایسا انکار کیتا حسین ابن علی نے وقت کسے حکمران دی جرت نہیں ہوئی جو کسے امام تو بیعت منگے میں مطالعہ کیتا میں ایک گل کر لگا پوری تاریخ دے وچ اونلی اے سنگل انسیڈنس ایک واقعہ ملدا ہے وہ بھی 5ویں امام دے دور وچ حاکم بیعت منگی نہیں سوچی ہے بیعت بھائی جان منگی نہیں
سوچیے وہ سوچی جو میں پنجویں امام کو بیعت منگا امام دربار والے پاسے ٹر جی میں وہ سوچتا پہ ادو امام داخل ہوئے تو سر نو جھٹکا دے کے آدھا بھئی ہاشمی ذہن دیاں گلاں بوجھ لین دے امام ٹردے بھی آنے تو مسکرا کے آدھن کے سوچتا پہ ہیں بیعت منگنی ہے آئے ہائے توجہ سارے بندے کرو سارے بندے توجہ کرو کہ سوچدا پہ ہیں بیعت منگنی ہے کہ سوچدا پہ ہیں بیعت منگو سکے نہیں جی او جی میں جی بس میرے تے جی ذہن چے گل آئی ہے جی میرا کوئی یہ مقصد تنا امام فرمایا سوچ کے بیعت منگی تیرے بزرگاں بھی میرے دادے کو بیعت منگی آئی آئے ہائے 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 تیرے بزرگاں بھی 70 ہے جی تیرا ہاتھ بلند ہو سکتا ہے تیرے بزرگاں میرے دادے علی دے کو منگی آئی بیعت میرے دادے دے گلے چنا پائیں رسیاں جدہ میرے دادے کیتا انکار میرے دادے اور رسیاں لا کے قیامت تک تاغوت دے گلچ پا دیتیاں امام فرمایا سوچ کے بیعت منگی اس رسی دا دوجہ سرا میں باق کر دے ہاتھ چے شبیر آکھے اللہ حسین آکھے نہیں لا ٹھیک ہے جی دین کی بقا فقط ایک لا میں شامل ہے ہاں مگر وہ لا جو کربلا میں شامل حسین آکھے اللہ تے بھین حسین دے لا دی لج رکھی جتنا وقت تسا میں نے آکھے انہوں ہو رکھے تسا جتنا آکھے اس دے مطابق میں اپنے حصے دی نوکری کرن دی کوشش کر بسم اللہ کریں سیدات واڑے تے راضی ہوئے ایک حکم اس دے بھی چلو تعمیل کر دینے ہیں عزادار و ماتمیوں پہلی گل تے جو کربلا چ ہویا ظلم ٹھیک ہے جی جنگ نہیں ہوئی اور اگر اس نو فرض کرو کوئی بندہ جنگ آکھے بھی فرض کرو تو اتنے تک اس نو جنگ آکھ سکتے ہیں جے تک غازی موجود ہے مرحبا سیدات وڑے ترازی ہو سادات و مومنین کوئی وکھرے مانن جناب عباس دے اور اتنا جوان آئی ام البنین دا چند 2 رکابہ گھوڑے تے سوار ہو میں جوانہ تک گل پہنچا جاواں جو 2 رکابہ گھوڑا کے ہوندو انج نہیں ہوندا بودی انج 2 رکابہ ہوندی نہیں میں سمجھے نا وہ بڑا اچے قد دا گھوڑا ہوندا اتنا اچا ہوندا ہے جو او جی میں سیڑھیاں نہیں ہوندی جی انج یار پہلے ایتھے ایک رکاب ہوندی ہے وت ایتھے ایک رکاب ہوندی اس وچ پیر پائیدا ہے وت اتلی رکاب وچ پیر پائیدا ہے وت سوار اتنا اچا وہ گھوڑا ہوندا ہے 2 رکابہ گھوڑا اس دی گردن انج اچھی ہوندی ہے نا میں کتابہ دی ضمانت نال پیادا بجیڑا سوار اس تے بہ جاوے اس دا سر اس دی گردن پیچھے چھپ ویندے اتنا دراز قد او گھوڑا اے اشل جیڑا 2 رکابہ گھوڑا ہی میں ممبر تے کھڑا علماء دے کولو پوچھی ذکر دی عزت دی قسم اتنا قد ہی نہ جناب عباس دا اس اشل دی زین تے سوار ہوندے ہیں نا غازی دا سر اس دی گردن تو اچھا ہوندے دھیاں بہنا پردیداراں نو نال لا کے سارا سال تیری ہائے سننی ہے 70 تے اثر روندے اس وجہ تو آئیں جس دا اتنا بڑا قد آئی نا او دی قبر اصغر نالو چھوٹی او میں سید میں بسم اللہ صاحب موالی سبتین لکھئے کربلا دے میدان وچ عباس 120 مرتبہ آکھے ہے مولا میں میدان دی اجازت صاحب مالی سبتین لکھے ہے بڑی معتبر کتاب ہے 120 مرتبہ جناب عباس آکھے میں میدان دی اجازت تے حسین آدین غازی تو میری فوج دا جرنیل اے ہائے سننی ہے جڑی ہن کہتی نے تو میری فوج دا جرنیل ہیں تے آخری واری جدہ جناب عباس آئے نہ تاکھیا من دے اجازت شبیر فرمایا تو میری فوج دا جرنیل ہیں عزادار و ماتمی اس ویلے قدمان دے پاسے وے کیا دے او فوج کتھے ہائے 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 جیندہ میں جرنیل ہاں اس ویلے شبیر اٹھے تے بیرانو ہاں دے نالا کیا دے نہ روا تیری زندگی پردہ میریاں بہناں دا ہائے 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 اے مزتر لفظ وفادا تیرے روب تو فوج خیام تو دورے جرنیل شہید سپاہ بیٹھا ہولے ہولے آدھا ہے
ہاتھ چوم غیور پھرادا تیرے ڈر تو شامی نہ نہیں چیندے میری بہن دی پاک ردا یا سیدہ ہمیشہ سلامت رہو آزادارو تقریباً کچھ 37-38 منٹ ہو گئے پڑھ دے میری 70 سمجھے پتہ ہے پردیاں دا نگران کدن بنی جی کر میں بسم اللہ کرا میری نوکری جی آدن اے بندیاں 17 وقت پڑھو پھرا نے پھرا نو ہاں دے نالا کیا کیا نہ روا تیری زندگی اے پردہ میری زینب دا اے مزتر لفظ وفادا تیرے روب تو فوج خیام تو دورے جرنیل شہید سپاہدا رونا لے بیٹھا ہولے ہولے آدھا ہے جے ہائے کر سکتے ہیں ہاتھ چوم غیور بھرادا تیرے ڈر تو شامی نہ نہیں چیندے میری بہن دی پاک ردا جے تک عباس جے تک غازی ہائی اے تک تسا کو جنگ آگ سکدے ہو عباس لتھ ہے تو لٹ پائے گی میں ایک 70 آکھنی ہے یہ جڑا بدھ والا دن ہے نا بدھ والا دن پردیاں دا زامن کیویں بنے چادراں دا زامن کیویں بنے ڈھیر سارے عزادار تک پہلی مرتبہ روایت پہنچی میں کتاب وچوں پڑھی ہے تو تواڈے حوالے کر رہے ہیں ہر بدھ نو جناب عباس مدینے دے بازاراں چ نکل ویندے ہیں جیڑی دکان تو جتنیاں چادراں ملدیاں عباس خرید لے کیوں ہر جمعرات نو علی دیاں نوہاں دیاں جناب عباس نو ملنا تے جیڑی مستور آویا ہر جمعرات عباس اس نے ایک چادر دا تحفہ دین دے بدھ والے دن اتنیاں چادراں خریدیاں جناب عباس نے جو مدینے وچ بدھ والے دن دا نام پہ گیا یوم الردا چادروں والا دن سمجھیں جی ہائے کر سکتے ہیں عزادار و ماتمیوں تے وقت ایک دن ایسا آیا عباس پہلی دکان تے گئے تے چادر نہ ملی اب اللہ ہوئے جنہوں سمجھ آئیے دی ہائے نکل گئی دوسری دکان تے گئے تے مطلوبہ چادر نہ ملیاں جدہ چادر نہ ملیاں عباس بازار دے سنٹر اچ زمین تے بہ گئے تے ہائے قسمت دا کیتا وین اتنا دراز قد البنین دا چن زندگی دے وچ پہلی باری مٹی تے بہ کے بنیا روندہ ڈٹھا دکانہ بھول گئیاں شبیر سردار دے کول آئے ہاتھ جوڑ کے آدھے آقا بازار اچ بہ کے توڑا غازی پہ روندہ ہے تو سنجو سن کے ہائے کر لئیے عزادارو تے حسین دی کیڑی حالت اسی شبیر بازار علی پاسے بھج پہ جی میں عباس مٹی تے بے کے ہائے قسمت پیا دینا کانڈ تے ہاتھ رکھ کے آدن تو قسمت دے وین پیا کر دیں جے زینب نو پتہ لگ گیا نا تو پیا روندیں ہو مر ویسیا وہ تو تیرے سہارے تے جیندی بدیئے ای بنیاں ان چادران دا زامن عزادارو ماتمیو فرمایا غازی تیری اجازت میرے کول نہیں جے ٹردے ہیں 70 نہ ضائع کرے تو ساکھ ہے تو پڑھدا پیاں تیرے کول نہیں میں تیری اجازت اس دے کول ہے جس تین ٹرن سکھائے اے بھلا ہوئے جس تین ٹرن سکھائے عزادار و ماتمیوں انج ویکھ کے آدھن اکبر دا بابا او کیویں اجازت دیسی جڑی اکبر نو ٹوری بیٹھی او کیویں اجازت دے وے جڑی قاسم دے بین پہ کر دیئے جندی اپنی نسل مک گئی ہے او کیویں اجازت دے وے یا ان پاسے نالوں جناب فضل دی والدہ جناب عباس دا حرم جناب لبابہ خاتون بی بی آدھی علمہ والا پریشان نہ ہو اجازت میں لے دیں جس بندے دی توجہ ہے ان عباس حیران ہو کیا دیں تو اجازت کیویں لے دے سیں بی بی آدھی میرا کوئی اختیار ہے میں بسم اللہ کر سلامتی ہو جی سمجھدار لوگوں پہ پڑھدا فرمایا کیڑا اختیار رنی میری چھین تے رو کے دی فضل دا بابا جدہ میں توڑے گھر وچ آئی ہم نا توڑے نال میرا عقد ہوئے آئی اے آن دی اماں میں ملن آئی تے میں نہ دی آئی میرے غازی دا حرم مانگ آج میں وس دیاں ہائے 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 مانگ آج میں وس دیاں تے میں آکھے توڑے عباس دا حرم بن گئیاں اور اللہ دی کائنات اس کے چاہی دے میں نہ دیئے مانگ لے میں آکھیا یا قضادی نہ مانگ دی لیکن اختیار محفوظ کر لیں دیاں اگر زندگی دے وچ کسی موڑ تے ضرورت پہ گئی علی دی دیاں دے مک دے مان تے ہائے کرنا لے بی بی آدھی میں مانگ لے ساں انج وے کیا دی فضل دا بابا آج تیرے واسطے موت دی اجازت
مرحبا مرحبا تیرے واسطے موت دی اجازت منگدیاں عزادار و ماتمیوں جناب فضل جناب معصومہ جناب عباس اس پاسے غازی دا حرم انج ٹرے تے جی میں خیمے دے باہر بہ کے مکی ہوئی نسل دے وین پہ کر دیا ویکھے میرے پاسے میں انجیا درہ نہ عباس نو نہ مکمل ہتھیاراں دے نال آندہ ڈٹھا تلیاں ٹیک کے اٹھی شام غریباں دی لٹ دی مقتول بی بی تے انج عرب دے دستور دے مطابق دو میں ہاتھ سار تے رکھ کے پیا دی علی دی انوہاں علی دیاں دھیاں جنہ پردیس زینب دا اجڑ نہ ویکھنے ہائے ہائے میرے خیمے وچ آ جاؤ میں اجڑ دی پئیاں عزادار و ماتمیوں عباس آکھے آقا زادی اجازت بی بی آدھی تر ونج غازی جی میں برکے بغیر نب گئی تیرے بغیر بھی نب ویسی میں جو بھرا دے وعدے دی لج پالن وستے آئیاں عزادار و ماتمیوں جناب عباس اجازت ملی انج کنڈ کر کے ٹرے یا میری سین دا وین آئے بابا تسا سچ فرمایا ہی تسا ہائی کیتی عباس رک گیا لیا کیڑا وین پہ کر دیو بی بی آدھی غازی ہک ویلا ہائی بابا میرے کول آیا میرے ہتھاں دا بوسا لوے بار بار گسڑیاں دا بوسا لوے تے میں آکھے بابا خلاف توقع میری گسڑیاں کیوں چم دیو تے آدھے آلیا نہ روا ہو سکتا ہے ان ہتھاں وچ رسیاں آ جان ہائے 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 تے میں آکھے بابا کیویں رسیاں آسن میرے 18 بیرائن میں نہ دیائی باکھے نہ مان نہ کیتے کر مان مکویں دے راندن منہ تے پٹ کے آدھی ہیں غازی آپ دس فجر لے دا جڑا گیا ہے وہ ولیا تے کوئی نہیں انج لگتا ہے میرے اجڑن دی روت آ گئی ہے شبیر فرمایا غازی کوشش کریں خیمت تائیں مشک پہنچ جاوے عزادار و ماتمی اتنا بہادر رہی ام البنین دا چند خیام تو باہر آئے ہوا وچ نیزہ لہرا کے پیا دن میں آیا پانی لمن جنگ کرن میں نہیں آیا لیکن اگر کوئی چاہتا ہے تو میرے مقابلے چ آ جاوے میں دریا دا کنارہ خالی کرانے او دفاع کر لوے یقین کرائے اتنا ڈر رہی ام البنین دے چندہ سادات و مومنین دریا دے کنارے خالی ہو گئے ایک نیزے دے نال دریا دا کنارہ خالی کرا کے 70 سمجھے عباس داخل ہوئے دریا دے وچ عربی دے وچ دریا واسطے نہر دا لفظ استعمال ہوندے دریا دے وچ داخل ہوئے گھوڑے دے مخاطب ہو کہہ دیں گھوڑا پی تو بہوں تسیں ساڑھے نال تو بھی تسیں پی تے گھوڑا اپنی زبان چاہ دے کیویں پیواں سکینہ تسی نہیں بیٹھی امیر جڑا ہائے نہیں پہ کردہ مکدے مان تے ورنہ ہر بندے ہائے کر لئیے گھوڑے پانی نہیں پیتا مشک پانی دی بھر کے دریا تو باہر آ کے عزادار و ماتمیوں اے 70 سمجھائے میں آپ بڑا رونا اس جملے نو یاد کر کے گھوڑے دی کنڈ تے ہاتھ رکھ کے پیا دن گھوڑا میں تن کدی چابک نہیں مارے گھوڑا میں کدی تن ایڑ نہیں مارے جی آقا فرمایا آج مجبوری ہے کیوں جو میں مکی ہوئی فوج دا پابند جرنیل اے ہائے چاہیے سیدہ راضی ہوئے آج کوشش کر جتنا تیز بھج سکدیں متا خیام مشک پہنچ جاوے گھوڑے بھجنا شروع کیتا عمر سعد دا فوجان دے کول آیا تے اعلان والے لہجے وچ پیا دے غازی آیا ہی پانی لمن پانی لے کے پیا ویندے جنگ دی اس نو اجازت کوئی نہیں تے جے دوجی واری غازی جنگ دی اجازت لے کے آیا نا تو اڈے چو کوئی بھی زندہ نہیں بچنا سارے رل کے یک بار حملہ کرو مشک خیمے نہ پہنچے جے ہائے کر سکدیں عمر ابن سعد دے اعلان کرن دی دیر آئی ہر پاسو رل کے لوگ حملہ کیتے کوئی تیر مرندے کوئی پتھر مرندے کوئی نیزہ سٹیندے جی میں ٹبے تے کھڑائی نہ اکبر دا غریب بابا انج دوئیں بائیں ودھا کے پیا دے اوکھا ودلان دیں او میری ماں دی دعا غازی تے 4 سال دی زہرا دے کنہ تے آواز آئیے جو بابا پیا دے اوکھا ودلان دیں عزادار و ماتمی انجے بابے دے پاس ڈٹا سادی بابا کون پیا اوکھا لان دے سمجھے اشارہ جی ہائے کر سکتے حسین دیئے لے پاسے ڈٹھا نہیں اشارہ کر کے پیا دیں تو اڈا مشکی
تواڈے پردے بناون والا، تواڈے خیمے لاون والا میرا غازی بہو اوکھا پہ لاندے، کوشش کرے نال والے نوں ہائے تے گواہ کر لویں جدا پتہ لگے جو چاچا غازی پہ لاندے کم دے ہوئے ہاتھ پیو دے سامنے جوڑے سے روکیا دی بابا منت لا مینو چاچا غازی وکھا او میں صدقے رومن والے شبیر دھی نو چاہے دعاں ہتھاں تے بلند کیتا ہے ہن جے ہائے کر سکدا ہے دیوے دی پئی آئی ایک مہینے وار کیتا ہے عباس دا سجا بازو کلام مکدے امان تے ہائے کرن والے غازی مشک دے تسمے لہاؤ کہ بے بازو وچ پائے نا جے جوانو ہائے کر سکدے ہو دیوے دی پئی آئی وت کمینے وار کیتا ہے عباس دا کھبا بازو ہی کلم ہو گئی ہے اتنا جری آئی ام البنین دا چان بازوان دی فکر نہیں کیتی مشک دے تسمے لہاؤ کہ منہ وچ پائے نا اوے روون والے ہر پاسو تیراں دے پیائن جیویں سکینہ دی نگاہ پئی منہ تے ماتم کرنا شروع کی دزی رو رو کے آدھے بابا میرا مرد تمر ونجے چاچے غازی نو واپس بلا سیدہ دے اس ویلے آکھے جدہ مان مک گئے یا سیدہ آواز آندہ اس ویلے آکھے جدہ بابے دی کمر جھک گئی ہے اس ویلے آکھے جدہ پھپیاں دے وال کھل گئے ہون جنہ ماتم کرنے ہر پاس ہوتی ایران دے پین فضل دا بابا کئی ویلے سجے لڑوائن دے اس پاس ہوتی ایران دے غازی یہ پاس سامنے کریں دے تیر میں نو لگے مشک بچ جائے ہائے ہائے اس پاسو تیران دے غازی یہ پاس سامنے کریں دے شالا زدار ہوئے جندی ہائے نکلے رومن والے ایک مہینے ایو جا تیر مارے جیڑا غازی دی مشک چا ہائے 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 تیر دا لگنا ہی رومن والے پانی لڑ دا رہی ہے عباس وے دا رہی ہے جدہ سارا پانی لڑ گئی ہے اور کوئی وس نہیں لگیا غازی گھوڑے دی زین تے گردن رکھیے گھوڑے دے مخاطبوں کیا دنوں پاسے گھنوان او جائیں پاسے ہووے دیر ہجوم سپادا مینو زین تلاندا ہے بن بازو دے نہ ویکھے چن زہرا دا جدہ غازی یہ گل کیتی ہے ٹپے تو بھاج پیے اکبر دا غریب بابا براد نہ حکلا مار کے آدھے او دور نہ لے نہیں ٹر سنگدا جوک کمار غریب بد گئی ہے میں جیندہ نہیں مرحبا مرحبا سیدہ راضی ہوئے یقین کرے رومن والے ہر پاسو تیران دے پین شالا ازادار ہوئے جندی ہائے نکلے تیران دے پین تواڈی ہائے دی قسم ایک مہینے ایو جا تیر مارے جڑا غازی دی سجی آنکھے چاہ ہائے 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 علی دی دیاں دے مقدے مان تے ہائے کرنا لے عباس سر نو جھٹکا دیتا ہے جو تیر باہر آوے تیر باہر نہیں آیا رومن والے غازی گردن جھکائیے جو میں زانواں دے نال تیر کڈاں ہن جنہ ماتم کرنے انو غازی گردن جھکائیے ایک مہینے دعاں ہتھاں دے نال گرز دوار کیتا ہے عباس دے سار دے دو ٹکڑے جسم زین چھوڑیے پیر رکاباں ویچ پھس گئے حسین وین کر کے آدن ہے دستور اسواران دا لاندے کوچ دے ویچ ہاتھ پاکے کیویں لاندا پیئیں واہ بھائی واہ واہ بھائی واہ سیدہ راضی ہو بھائی اتھائیں بھی چھوڑ دے وہاں میرے حصے دی نوکری ہوگی میں چاہنا کوئی رہ گئے تو ناسو آ جاوے یقین کرے رومن والے عباس لتھے حمید بن مسلم روایت کر دے جیڑا حسین اب میرے پاسے ویکھو یار میرے پاسے ویکھو جیڑا حسین اکبر دی لاش تے ارکان دے بھار آیا جدہ غازی دا لانا سنا سی ہائے عباس آکے بھج پیے حمید آدھے میں گھوڑے تے آئے حسین بھج در رہے حمید آدھے ہک ٹبے دے نال اچانک میری نگاہ پیے شبیر منہ دے باہ
ہائے بن گئی کربلا بن گئی کربلا آدھے میں حیران ہویا میں آکے پیارا بھرا اس مت مرن تو پہلے مر گیا ہوئے حمید آدھے جدہ میں نیڑے آیا میری اکھی نہ ہوئے نہ میں منظر نہ ڈٹھا ہوئے حمید آدھے میں ڈٹھے بھرا دا سجا بازو چاہی ودائی بوسے دے کے آدھائی ہون شام جانے اللہ مان اللہ مان اللہ مان جائیں رسول دیاں راضی ہومن رومن آلے بھرا دے بازو چنے سے 17 سمجھے بھئی جڑے جوان ہو توڑے واسطے پڑھدا پیاں تاریخی زمانہ دے نال پیادا رومن آلے جو لاش تھوڑی کیوں ملی شبیر بھج پین توڑی ہائے دی قسم انو حسین میدان اچ داخل ہوئن رومن آلے غازی دے پاسے شبیر دی نگاہ پئیے مسلمان غازی دے بدن اچ نیزے پہ مرین دے آئین جیویں جو شبیر بھرا دی حالت ڈٹھیے بجدہ آندھے تے رو رو کے آدھے نہ مارو نیزے میرے غازی کو فرمایا چن زارائے اے برکا ہے